الحمدللہ سبحان اللہ وکفى والصلاة والسلام على سید الرسل اما بعد سبحان اللہ سبحان اللہ قال اللہ تبارک وتعالی فی الکلام المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین قال تعالی فی مقام آخر کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام قال تعالی فی مقام آخر یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا سبحان اللہ قال تعالی فی موضع آخر والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى قال تعالى في مقام آخر ألهاكم التكاثر حتى زرتم المقابر قال رسول الله صلى الله عليه وسلم الدنيا مزرعة الآخرة قال رسول الله صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي صدق الله العظيم يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم محمد کی محبت دین حق کی شرط اول ہے صلی اللہ علیہ وسلم صلی اللہ محمد کی محبت دین حق کی شرط اول ہے اگر اس میں ہو کچھ خامی تو سب کچھ نامکمل ہے یا الہی دکھا دے ہم کو مدینہ وہ کیسے بستے ہیں جہاں پر دن رات میرے مولا تیری رحمت برستی ہے ظلم ذلت وچ پھچا اندھارا پکڑ کے بہ گئے متھا چندرا حضرت بی بی آمنہ دا جڑا دا ابھرے ولا نلتھا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بڑا کے رب قلم توڑ دیتا سبحان اللہ سبحان اللہ سارے حضرات درود شریف پڑھو محبت نال اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على بھائیو دوستو بزرگو آج دا پروگرام محترم جناب ملک غلام حیدر ماچھی صاحب مرحوم مغفور اللہ کو پیارے تھی گن اللہ اپنی رحمت نال انہیں دی بخشش فرماوے آمین اللہ سے انہیں دی قبر کو جنت دا باغ بناوے آمین اللہ انہیں آخرت دا منزلہ آسان فرماوے
محترم جناب قاری منیر احمد صاحب بار بار فون کیتوں نے اور حاجی حق نواز صاحب جام صاحب انہیں دے بھی فون اور ماشاءاللہ حاجی جام محمود صاحب تشریف فرمائیں سارے دوست جنہیں آئے بیٹھوں اللہ سائیں آج دا ایو ساڑا بہانا تے قبول کرتے جام غلام حیدر اپنی رحمت نال بخش آمین آمین اللہ سائیں ملے غلام حیدر دی قبر کو جنت دا باغ بنا آمین انہیں دے بیٹے کیا نائے غلام شبیر صاحب انہیں دے بیٹے اللہ پاک انہیں کو صبر جمیل دے وے پسماندگان کو اللہ ہر مسلمان دی دنیا بھی چنگی بناوے آخرت بھی چنگی آمین ربیع الاول دا مہینہ ای مہینے جو وہ ہستی اللہ سے بھیجے جن دی خاطر سارا جہان سجائے اما آمنہ بھرمی میرا بال میرے پیٹ کہیں نہ آیا ہاں بکریاں جو چھیڑا پیرے میں پتھر لگتے ہن سبحان اللہ جے ویلے میرا بال میرے پیٹ چاہے ولا جو بکریاں چھیڑتے بنیا ایویں معلوم تھیندا جویں پیرے دلے ریشم گدلے چھے پیو سبحان اللہ اما آملہ فرمیندے نا پہلے بکریاں جو چھیڑ ونجا سورج دی دھوپ لگ دی ہائیا جے ویلے میرا بال میرے پیٹ چاہے بلا جو بکریاں چھیڑ دے ونجا چھوڑ دیا بدلیاں چھان کی دی ودیا را دیا اما فرمیندے نا میرا بال میرے پیٹ نہ آیا ہاں بکرے کو کھوتے پانی پلاوان گھن ونجا کھوت ڈول چھک دے پانی پلین دیا میاں جنجلے میرا بال میرے پیٹ جائیا بھلا جو بکرے کو پانی پلاوان ونجا پانی آپ کھوتے کنارے تے آوے سبحان اللہ اما فرمیدے پہاڑے میں بکریاں چھڑی کھڑیا زمین چوں اسمان چوں سجو کھبو ہکا آواز میں کہ سنا تا صحیح اما فرمیدن میں جو کان لاتے سنیے ماں یہ آواز آمنہ مبارک ہوئی رحمت دو جہان دے اما بڑھانا لیے اما آمنہ فرمیدن ججویل میرا پتر میرے پیٹ جائے جرے برتن کو ہاتھ لاوا برتن خشبوئے جری گلی گلوں ڈبا گلیاں خشبو نال محتر سی کھر دینا اما سائن فرمیدن ججلے میرا پتر جائے اللہ جب نور پیدا کی دے میں قیصر کسرا دے محلات نٹھے میں اما آمنہ فرمیدن ججلے میرا پتر جائے میں نٹھے ختنہ تھیا ہویا ہے سبحان اللہ پتر میرا جنجل جائے میں نٹھے ناڑا کٹیا ہویا ہے سبحان اللہ اما فرمیدن میں نٹھے مشرمہ پاتا ہویا ہے سبحان اللہ غسل چھا ہویا ہے خشبود ہلینا سبحان اللہ اما فرمیدن میں چاہی بیٹیا سچین دی بیٹیا آج میرے پتر دا ابا عبداللہ ہویا میرا پتر اپنے ابے دی شان تلے پلیا عبداللہ خوش تھی ویا اللہ سونا پتر دیتے لوگوں نبی سونے ہوندے نا اللہ نبی کو سونا بڑے دے ایتا نبی اندے حسن دیا کیا باتا سبحان اللہ اما سائن فرمی دلنا جھولیے پہی بیٹھیا سچے دی بیٹھیا ابا ہو ویسا سیرہ بھی کرا بیا کھلونے بھی کھیلے بیا اللہ فرمایا ملا پریشان نہ تھی پتر تیرے نبی میرا میں جانا دے میرا نبی جانے سائر دی ضرورت پوسی عرشے جا سائرہ کروے سا کھلونے دی لوڑ پوسی زمین دے کھاڑ اسمان دے چاندر نال نہ کھڑاواں تا میں کو رب بھی نہ اما سائر فرمی دینا جھولی میں پہی بیٹھیا میری جھولی کنو زمین دے آگے
میں حیران بے سجا جایا معصوم بال جھولی کنو زمین دیا کائنات جو پہلا واقعہ پیش آیا آج تئی کہیں بال ایویں نہیں کیتا جھولی کنو زمین دیا سجدے بھی دینا پیا تھول مبارک بھی ہلے دے پھرنا اماں سین فرمے دن میں کے کان لاوا سونا اماں فرمے دن میں جو سنے ماں یا دعا منگ دے پھرنا اللہم اغفر لے امتی سبحان اللہ سبحان اللہ نبی کو کتنا درد امت دا انسا نبی دی امت دا کیا حالے ہونے جنہی آج کا لوگ وزاں اللہ اللہ نبی دا امت یہ جنازہ پڑھان دا دی اندہ دنیا دی مستی ویچن جے مست تھے سے عقیدے ویچن جے غرق تھے سے پیدا کرنا لے اللہ کوئی وسار چھوڑے دے او لوگو سونے دی تابیداری کرے سے دے رب راضی تھی سی بنگلے ہوئے نا پراڈو ہوئے نا تھاجو ہوئے چٹے کپڑے ہوئے تے ٹھاٹ ہوئے اللہ ٹور کو نہیں دے دا عہدے کو نہیں دے دا مربے کو نہیں دے دا اللہ دولت کو نہیں دے دا اللہ یہ دے دے جو میرے سوڑے دا تابدار کون ہے غریب جھوپڑی ویچ بیٹھے روٹی پوری سورے مل دیئے تاندے کپڑے پورے سورے نہ چھکی مکی گزرانے جھوپڑی دے ویچ بیٹھے اللہ اللہ کرے دا بیٹھے درود باقی پڑھدا بیٹھے قرآن دے تلاوتہ کریں دا بیٹھے جھوپڑی جا اللہ نال تار ملئی بیٹھے جاگو کو چھوڑ دے رب نال دوستی لے او دی جھوپڑی دے ہوتے خدا دی رحمت وستی پہیے ہوئے اللہ ہی نہیں دے دا جو اللہ سے ایو کوئی دے دے جو میرے سونے دا غلام کون اسا چوکی صحیح دی غلامی کریں گے او میاں اللہ دیکھو باس چنگے کپڑے ہوئے دھاجو ہوئے کھاؤن ہنڈاؤن چنگا کبا رول دیے رول ونجے خدا نراز سیدھے آپے جٹھا بھائی صاحب دنیا نہیں پکرنا اللہ دا دین پکرنی سوڑھے دی غلامی پکرنی یہ ایک ہے نا بھائی چوکی صحیح دی غلامی کریں گے پیو بٹھڑا تھی گے چٹی ڈاڑے پیو دی پوتر کنو دردا بیٹھے کیر حویلہ مدب پوتر بیستی جا کر رہے ماں شدی بٹھڑیے حق پڑھنا ہوں دے خدمات پتر آج تھی گے شدی بے آسرہ تھی ودیے جیری ماں شدی خدمت کر کر چیزاں لکا رکھے دیا ہی پتر میں دا اسی مطلب بکھا ہوئے کھو دیا ماں جو بجڑی تھئیے پتر والے کنو گھیر دے دیتھی دیتا کتی میرے گھارے تو نکلوانی او لوگو ہون تے دنیا تے کیا ماتے وے پھرا دا کائے نیا پیو پتر دا کائے نیا 8 بندے گھار دین ایک بے دمونی بھندا جے کو دیکھو اپنی مسیت ماستے سکے پھرا گلا بول کائے نیا ہکی چول دے پلے نا ہکی جھولی ویچ پلے نا ہکے ماں دے پہ ڈو جائے نا اللہ بول دنیا دے جوفے دی خاطر ختامے دنیا نہیں پکڑنا اللہ دا دین پکڑنے لوگوں قرآن دی شانت لے زندگی گزارو قرآن رحمت دا دریائے وے
قرآن وڈا خزانہ وے قرآن وڈی جگیر وے ماں اولاد کو اتنا نہیں سمجھے دی جتنی اللہ اپنے بندے کو قرآن پا کے سمجھائے قرآن کو دیکھو ثواب ہوا پڑھو ثواب الحمدللہ والناد سین تک رحمت رحمت وے اللہ موتی پتن قرآن دے وچا لیکن پوسا ملن یاد ہے کھا کپڑ یاد ہے دنیا دے کام کار یاد ہے بھلا دیتے سے تو قرآن بھلا دیتے سے دو وجہ رات پانی دوارا ہے اٹھی باندھے نیندر نہیں اکھڑ دی دا نماز کی نہیں اکھڑ دی کوئی ترس کرو رحم کرو جیدہ رزق کھندو او مہربان کو کیوں بھلا چھوڑے وے جزاک اللہ جزاک اللہ اللہ سے نہ کہ حق بن دے سالے ہوتے او بیاں جے کو دیکھو بس دنیا ہوئے بھائی صاحب اللہ دے دین نال یار علاوہ رون کا دیکھیں میاں عبدالحادی دین پوری رحمت اللہ علیہ اللہ دی قسم ہے کیا لوگ ہن بیمار کھٹڑے تے بیٹھے آن بات جو ملیا اٹھی باندیاں جو میرے کھٹڑے کو مسیح جا جلو اللہ دے فرض اللہ دے گھر ادا کرے دا حضرت خاصی رحمت اللہ علیہ سعید روزے تے بیٹھے نا دے دے نیندر دی کھیل لئیے حضور پاک دی زیارت نصیب تھئیے سائیں فرمائے درخواست دیا میرے لئے وطن ونجے میرے ڈوتر عطا اللہ شاہ بخاری کو میں محمد سلام وجلے میں درخواست دے سلام دیتے نے بخاری صاحب روندے بیٹھے نا داری ہنجو نال پسائی بیٹھے نا پوچھ دے بیٹھے درخواست دیا میرے نانے میرا ناک کھینتے تے کو سلام دے چھوڑے جیا سے تولا ناک کیا نصیبے والے لوگ جنہیں تو مدینے والے دے سلام او لوگو اللہ دی قسم عزت دینے جیوے سکون دینے جیوے اے دنیا دی شئی چاندنی دی ہے وے آگر ودائی چاندنی دی ہے زندگی کیا جلے پیچھو موت لگی ودی ہووے حکو آگر کیا شک دیے چاہے مڑے مٹے دے تلے وجڑا ہووے کیا حکو آگر شک حضور پاک صلی اللہ علیہ وسلم سہیں ٹردے جو ہانا نگاہ پاک تلے گردن مبارک جھکی ہوئی سونا محمد پاک حیاء میں علی ٹردے ہانا آج دجائے گنے چار ٹکے آگے نو ابے سیدہ خدا پڑیا بیٹھے سود دا پیسہ آگے غریب دی رات بیتے ہم سائیں دے بنے بھانتے دھیری دے حق کھاتے لوگ نا ظلم زیادہ کر چٹی دلالیاں کر دے چار پیسے جو آگے نگاہ آسمان جو تھی گیا او لوگو تیرا گردن کو سریا کھڑا بے تکبر کر رہے ودائی دکھاوے اللہ فرمین بندے دا پتر بانا زمین تیرے پیو دینی دھرتی میں دیئے تمیز نال رہے تے انسانت نال رہے آکر تے دھاج تے ودائی تے تکبر دکھائیو میں رب قدرت دے کھلے نال وڈے وڈے فیرونے دے متھار تروڑ سدے نال ہمیں ڈاڈا کون ہے تکبر کے کچھ حق دے ہے صحیح بندہ تھی دے غرہ تھی وے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اللہ فرمے دے انسانا غرہ تھی گئیاں ایسا غرہ تھائیں جو تائیں میں رب کریم کوئی مثال چھوڑے جائیں اللہ کو بھلائے نہ ہوں دنیا ہی برباد ہے آخرت ہی برباد
اما آمنہ فرمے دینا پتر میرا جائے چاہی بیٹھیاں سبحان اللہ اللہ دا محبوب آگیا مقصود کائنات آگیا جد صدقے کائنات بنیے وہ ہستی آگئیے اما سین فرمی دینا پتر میرا جد ویلے جائے دایا آئین پوچھنے بال ہے میں کہ بال یتیم ہے کہیں دئی نہیں چاہتا یتیم سمجھ دیا مکہ پاکے جو امیر بالے کو دایا چاہیے دے گیا اما آمنہ رومن بے چھئیے ماں ہوندیے ماں دا دل نرم ہوندیا اما آمنہ رومن بے چھئیے جو غربت میڑھا بن گئیے میرے بال کو دایا نہیں چاہیے اللہ فرمایا بلا پریشان نہ تھی دایا چاہیے میں رب نے دائیں کو چاور نہیں دینا بختے والی دئی حلیمہ دی پئیے اے میں دایا بالے کو چاہے جب بنت حلیمہ غریب ہے راچی ٹورڑ کو ہلا کے دئی حلیمہ اندھی پئیے دایا کے ناون حلیمہ پورے مکے وچ ہکو یتیم ہے جگو کہیں نہیں چاہتا ابا دنیا تو ٹور گے سیا غریب مزدوری نہیں ملنی ہے کیا پندھ کرے دے حلیمہ یہ پندھ کر رہا خالی نوے سا حلیمہ دیا دیے پندھ کر رہا خالی نوے سا دئی حلیمہ طائف جو مکہ پاک جن لے آئیے اللہ نے دئی حلیمہ کو سیدھا سوڑے تھے دروازے تے آ کھڑائے دروازہ کھڑکائے سو اما آمنہ پوچھے منتقل باپ کون در کھڑکے نہ کھڑے دیا بال چوڑیا بال ہے اما فرمائے بال دہے یتیم دے حلیمہ کے یتیم کو دکھا تسیامنا اما آمنہ دے سوڑے دے چرے انور تو کپڑا جو ہٹائے نور تھا لاٹا پہ نکل جہان اما آمنہ آدھے مزدوری نہ دے کئی شہدی لو کئی حلیمہ آدھے مزدوری نہ دے کئی شہدی ضرورت کئی نہیں یہ بال میں کو دے جا کئی حلیمہ سوڑے کچھات جنگل ٹوریے دو چار قدم ٹوریے اما آمنہ آدھے حلیمہ میرے یتیم دی پارت آئیا مائے ہاں چکیدہ کھڑے پردہ کھڑی دے دیئے آدھے حلیمہ جن اللہ دیسی تے کو مزدوری دیسا میرے یتیم کو لاوار سنا سمجھی پارتا ہی نہیں میرے پتر دیا او لوگو ہم آملہ سین پارتا کھڑی دے دیئے ماں ہو دیئے وے دائی حلیمہ جنلے سوڑے کو چاہتے گئیے گھر والے تے پیچھو ڈاچی تے بیٹھئے ڈاچی نہیں اٹھ دیا اللہ فرمائے میرے سوڑے کو اگو بلہاؤ پیچھے ڈاچی ٹور سی سائیں کو اگو بلہائے نیول دیری ڈاچی ٹور نہ سکتی ہے جھلے نہیں جھلی نہیں پائیا سائیں سوار تھے نا برکت آگئی ڈاچی دے بیچا رگ لگے نہیں ڈاچی کو دائی حلیمہ دی ڈاچی جری ٹور نہ سکتی ہے دوڑ لئی ویندی ہے دائی حلیمہ پہلے والے دائے کو مل گئی سبحان اللہ دائیں داکھی پچیج کے ندائیں حیران دائیں دن حلیمہ تیری ڈاچی ٹورن کو ہلا کئی کمزور ڈاچی آئیا حلیمہ دنسا یہ جو دوڑن والی ڈاچی کچھو گھر نہیں حلیمہ گاتا سونا پر لگے ویندنی حلیمہ کھارتے نسائی تا بانیا گالتا سونی بانیا یہ جو دوڑن والی ڈاچی کچھو گھر نہیں دائی حلیمہ آدھے دایا ڈاچی ہوا ہے سوار تبدیل تھے آوے دے وما ارسلناک الا رحمت للعالمین اللہ نے سونے کو رحمت بناتے بھیجے وے دائی حلیمہ سونے کو گھر جا گئی
گھر والے کو آدھی اللہ دا بندہ مشہوم پالے پرائی امانے پردیسی کتھو جا آئیو یتیمے وج کج کھاون پیون دی گولا کوئی مکھی گولا کوئی کھیر گولا حلیمہ دا گھر والا دیا دل میرا بھی لاٹھا کریں دے پر مجبوری ایک شپلے ہوئے تو میں بھی گھناوا دائی حلیمہ دی قراق بکری حیاء تیری کھیر کہنا دل دیا گھر والے کو آدھے برطن چاہ بکری دے تلے بائے اللہ سے مطلب بخشے والے بال دی وجہ کنو بکری کو رنگلا چھوڑے حلیمہ دا گھر والا برطن چاہتے بکری دے تلے کھیر جو ڈوار بیٹھے اللہ دی قسم لوگوں گھر دے برطن مک گنا بکری دا کھیر مکانے چنی آیا رنگ لگے نی حلیمہ کوا او لوگوں حلیمہ دا رحمت دا مرکل بڑھ گئے ہوئے انوارات دے بارے چھینی پہیے حلیمہ دے گارا کیوں نہ برکتا آمین جو کملی والا سوڑا اٹھائیے نا اللہ یتیم نبی کو غریبے دے کریڑے وچ پلے نہ پیوے سبحان اللہ سبحان اللہ گال سمین دی بھی یادا سبحان اللہ او بیاں سوڑے دا ملا سوڑے دا بیٹھا سبحان اللہ بھئی حلیمہ دے گھر سونا پل دے پہ اللہ یتیم نبی کو غریبیں دے کریڑے وچ پلے دا پہ جنہیں ویلیا چوکھے تھے نا جیویں بال اندر اندے باہر میں دیا دائی حلیمہ دی بی بی شیمہ نال بکریاں چھیڑ میں دے آنا کچھ نہیں دے پاس ہی نہیں گیا بی بی شیمہ جڑ جھلی کھڑیے پہاڑے میں جو شیر ہے بکری چاگے بی بی شیمہ جو یہ پریشان صحیح پجر بی بی کھائے رہے کہ بکری شیر چاہ گیا صحیح فرمینے جنلے اسا کہتا نقصان مسے کرے دے بھلا سادہ نقصان کوئی کیوں کر رہا جنگل سوڑا تشریف گھن گینا ساڑھ مارتے آدھے لو جنگل دے شیرو نبی عالم ارواح چھوے اٹھا نبی ہوندے وے ماں دے پیٹ آوے اٹھا نبی ہوندے وے باہر آوے نبی ہوندے وے نبی اپنی ٹوڑے جیتے اللہ نہ ٹورے کملی والا جنگل ساڑھ مارتے آدھے او جنگل دے شیروں سارے شیر بھج دے اندے نا اولادا بھول گے نا گھر بھول گے نا خوشی کنو جو آمنہ دلال یاد کی دی کھڑے سارے شیر آتے اطرف دے ڈال سر تلے ساٹھ کھڑ گے نا سائیور میں کیرا شیر میرا بکری چاگے شیر ہاتھ باز کھڑیا دے سیادہ غلطی تھی گئی معافی دے چاہ مجبوری کرنو تیری بکری چاونی پائے گئی کیا مجبوری پائیے شیرہ دے سیادہ پھر مدہ تھی گئی تیرے مکھڑے دی زیارت نصیب نہ تھی اسا کے بکری چیسوں یار بکری چھڑا بڑھ جو سی کئی بانے سونے دے مکھڑے تھی زیارت نصیب تھی موزی وَمَا رُسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ او لوگو سوڑا نبی رحمت او لوگو نبی دی رحمت جو آجا اسمانے تو پتھر نہیں وس دے اللہ بے شک بے شک ورنہ کیڑا گناہ جراج چھوڑی کھڑا ہوئے انسان چار ورے کنوئی پاکتر تھیا کھڑے انسانیت والی گال در رہے بھی کہنی گئی چے کو دیکھو بپریا ودیا چے کو دیکھو خدا دا پاگی پڑھتے اتھا تھی تے جہنم دو بھائیدہ او لوگوے دنیا تو کھائے وے کتھے ملے غلام حیدر ملک حق نوات بھائی او بھی اللہ کو پیارے تھی گئے جنہ پہلے او کتھائے نا بے علاقے دے لوگ کتھائے نیا وڈے آئے چلے گے نیا تائے مائی جھوٹی دنیا کو چھوڑ وجنے اے جی جاتے میں سو
کبر جو کوئی آیا ہوئے ہاں نبی صحیح فرمائے 300 آدمی تلوارہ چاہتے ہکے بندے کو مارے ایدہ عذاب گھاٹے سکرات دی موت ایک جھٹکے دا عذاب ہی تو ود ہے ہاں 4 ٹکے آگے زمین دے تیت نہیں پندیا پیسے دا زورے جونے دا زورے او دے دا مانے ایجا ویلاوڑی زندگی دی شام تھی ونجنی ہے مو شکنجا کھتے زندے کمر تروڑ سنے زی ایجی جاتے ونجنے نبی سے فرمائے کمبر جنت دے باگے جو باگے وے یا جہنم دے گڑھے وچو گڑھائے وے گناہگار بندہ کبارے جنگلے میں سی اللہ سے کبارے ناگ چھڑے سی وہ ناگ دنیا دے پھوکا مارے کیا متونی سبزائی نہ تھی زی نبی پاک دا فرمان اللہ کبر دا عذاب دکھا دے وے تو دا مردے دفنا وڑ چھوڑ دے سو کبر آدھی وحشہ دا گھارا تنہائی دا گھارا اندھیرے دا گھارا او پھوت بڑھاتے ٹور بڑھاتے سینہ اکڑا گردن اکڑاتے ٹورانا لا ایک جڑے تے مائی دعا ونجڑے ایک آدمی فوت تھے جتھا کبر کھٹن دے رکھے نا بھا دے شولے نکل پوچھا کہ کیا ہے یا کہ بعد وقت غریب ہے جڑا ظلم کرے دا جائے کرے چار آنے آگے نہ بے کو تو کچھ سمجھ دائی کہیں نہیں غریب کو ہاتھ دیوانوں کو توہین او لوگوں کلے لکھر کا کھول دے سنو نبی سونے دی شریعت آدھی ہے یتیم دے سامنے پتر دے سیر دے ہاتھ نہ پھیری مطا یتیم دی آہ نکلے پتر پھڑے تے مر پوی غریب دی آہ اللہ دا عرش حلا دے دیئے ویا ادواد لوگ اللہ غلام لو آج یعنی زندگی ہوئے سادگی یعنی زندگی ہوئے خوشبودار زندگی ہوئے نمازہ پڑھو قرآن پڑھو سوڑھیں دی تابداری کرے دو حضرت بلال غریب مریضہ کٹی دائے حبشے وچو سوڑھیں دی غلامی جو کی دے دیا بلال جنت دا وارث بنیا کھڑے ہوئے رضی اللہ عنہم ورضوا اللہ اللہ سے فرمے دے میں صحابہ دے راضی صحابہ میرے اتے راضی اللہ سے اندھے سونے تابداری جو کیتے نے سونے دی انہیں دے رب راضی دے اسا سونے دی تابداری کرے سو اللہ ساڑے انہیں راضی تھی وائن دیکھو تین پر شریف دے ویچا اللہ اللہ چھینی پہیے کہ تو درود پاک پڑھینا پہ کہ تو تلاوت قرآن دی چھینی پہیے وے اللہ والے تیرے لئی پہ نہیں رب جا رحمتہ وسیع پہنا او لوگو تیرا بندہ رب کنو ڈر گئے وہ ڈر گئے اللہ کا مجھےرا نہیں دریا اسی دنیا ہی برباد ہے آخرت ہی برباد ہے دین آسان ہے حاج امام موسیٰ اما آپ کو محبت نال دیکھو جا اللہ حج تے عمرے دا ثواب دے لیں جزاک اللہ مولانا جزاک ویسے اللہ حج تپتے قبول ہے دا کہنے دا سونا نبی فرما گئے دا پکا سچا قبول ہے صحیح فرمائے جا اما آپ کو ڈٹھے محبت نال صاحب آکے دی بھوے ہزارہ دفعہ دیکھو صحیح فرمائے سونے اللہ دے خزانے کھٹڑ دے کہنی جتنی دفعہ دیکھو اللہ اتنا حج تے عمرے دا ثواب دے دے سبحان اللہ سبحان اللہ اور تو
پوتر نے کہ پیو شودا کمبدا بیٹھا پتہ پتہ بیزتی کریں دے کیا کریں ماں شودی بٹڑی تھی بیٹھی ہے پوتر کشا گھینتے جو اسی لکا لکا جو مطا اماں دیکھ لیں بھائی صاحبہ رب کو راضی کاروان دنیا دو کھائیں کملی والے صلی اللہ علیہ وسلم سائیں تئی حلیمہ دے کارجن لے پل دے پہ نہ چوکھے تھے نہ تئی حلیمہ آدھئے سچے دیئے بلی پرئی امانے واپس پچاوا تئی حلیمہ سونے کو نالا دے تائف جو مکے پاک ہنئیے سونا ٹورن پھران لائک تھی کہ نا اما آمنہ دے حوالے تئی حلیمہ آکی دے آمنہ امان سوالو اما آمنہ جیجلے اپنے نور نظر کو ڈٹھے لاکھ سے جگار کو ڈٹھے اما آمنہ خوشی کا نوروں دی بیٹھی ہے لوگوں کتنا نصیب والی عاملائیں جو دا پتر محمد پاک ویڑے دا وستی دا ایک اللہ والا ہوئے بزرگ ہوئے پوری وستی دی عزت ہوں دیئے وے پورے ویڑے آلے دے خاندان دی عزت ہوں دیئے بھی بڑا نیک ہے بڑا خدا دے خوف آلائے نیک آدمی ہے لوگوں سوڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مامنا کتنا خوش قسمت ہے جنا پتر محمد پاک ہمارے دائی حلیمہ سوڑے گوا کی دے دائی حلیمہ سوچن میں اما آمنہ سوچیں دیئے پہلی زندگی دا پتہ کہے نہیں کہ جلے زندگی دے شام تھی ونیا پتر کو چیزیں نان کا خاندان تا دکھاوا لوگوں سنے نبی دا نان کا خاندان مکہ پاک دا ہاوے سنے نبی دا نان کا خاندان مدینہ پاک دا ہاوے کوئی نبی مکہ حرم میں پیدا نہیں تھا مکہ حرم میں پیدا تھے تو صرف سونا محمد پاک پیدا تھے ویا کئی نبی دی قبر مدینہ پاک کائنیا مدینہ پاک جا قبر دے روزہ مبارک دا صرف سونے محمد پاک سائیں دائے ویا مدینہ کو سونے دی وجہ کنو شان ملی کھڑی ہے سبحان اللہ اما آمنہ اپنے پتر کو مدینہ پاک ہے نئیے ماں پتر مدینہ پاک رہنے پہنا اما آمنہ اپنے پیکے آگئے سونا اپنے نان کے خاندان آگئے ماں پتر مدینہ پاک جنوے مدنی مدینہ آگئے لوگوں کتنا نصیب والیوں گلیاں ہوتے جتا سونے کملی والے دے قدم مبارک تھے اندے ہوتے یہ میں ایک ہے نا بھائی آج اتنی لوگ یاد کی دیو دمی عبدالحادی سی تھائیں آتے باندے ہنا حضرت درخواستی تھا اندے باندے ہنا مولانا دود محمد قریشی تھا باندے ہنا عبدالشکردین پوری تھا باندے ہنا مولانا لقمان سے بھی تھا باندے ہنا اللہ والے اندے ہن یادے جتا جتا قدمائن کیا نصیب ہوں زمین دے جتا آمنہ دلال دے قدم مبارک لگے اما آمنہ سائن مدینہ پاک رہے گن جنجلے وال کچھ مدت گزریے سونے دی عمر مبارک 6 سال دی تھئیے اما آمنہ وال پتر کو نالا دے مکہ پاک دو والا ویندیا پہنا اما آمنہ سونے کو نال گھندے مکہ پاک نو مدینہ سہیں کو آکا مدینہ پاک نو مکہ پاک دو واپسی روانہ سے وے دینا ماں پتر وے دے پہنی او لوگو مکہ پاک نو مدینہ دے یک پہاڑ سڑکہ دا ہون پڑے نو روڈا ہون پڑے نا پہلے دا چنجیلے پتھر ہانی ہر سے بیٹر پوچھو یک پہاڑی پہاڑ چنجیلے پتھر نکیلے پتھر پہاڑی رستے جنگے پھنے ہوں دے نا اما آمنہ اپنے سوڑے کو نالا دے مدینہ تو مکہ پاک ویدی بھئیے
مکے مدینے دے درمیان دے لگے نہ اما آمنہ ڈاڈھی بیمار تھی گئی ہے پہاڑیں دے وچ مسافری دے وچ پردیس دے وچ نہ بندہ نہ بندے دلا سوج سوجوا پہاڑے نہ اما آمنہ سے بیمار تھی گئی ہے 16 سال دے بارے نا اپنی اماں دے تو روندے بیٹھے نہیں او لوگ ماں ہو دیے وے ماما ٹھنڈیا چھاوا ہو دینا ماں توئی دا کوٹ ہو دیے وے کٹا پتر کو لگے چھرکی ماں دی نکل دیے وے پتر دیر لاوے ماں شو دی راہ بھلے نہیں بیٹھی ہو دیے وے آپ پیٹ کو گٹھی دے اولاد دی پوری کرے دیے او لوگ دنیا دے مٹھا میوہ ماں ہے وے ماں دے بغیر کی زندگی دی چاسی کہنی ہو دیا اما ڈور وجہ دوئی دے وڑا لائی کوئی کہنی ہو دا جیندے ویلے اما آمنہ سین پہاڑے دے وچ بیمار تھا یہ 6 سال دے سوڑھا بالے نہ روندے بیٹھے نہ دے نما تو ہی چھوڑی ویلی تیرے سوا دے دنیا دے میرا کاؤنے اما آمنہ سائن کو آخری ہچکا لگے نا 6 سال دے بالے نا اما آمنہ سائن کو ہچکا لگے نا اللہ نے ہچکے دے دوران کو لڑنی طاقت دیتی ہے اما آمنہ فرمینے میرا پتر محمد ہر زندہ کو مر وجنے ہر جوانی کو ڈھال وجنے میں اٹھائی میں دی پیا جتا تیرا پیو عبداللہ ڈور گیا او لوگو 6 سال دے پالے دیا پردیس بھی ہوئے مسافری بھی ہوئے تے اما اٹھائی پردیس جدا تھی وجے ساتھ چھوڑ وجے 6 سال دا بال ہوئے پہاڑے پردیس دے وچا اما فوت تھی گئی ہے جدا تھی گئی ہے لوگوں خدا دی قضا کیا گزری ہوتی سوڑے کملی والے نال کہ جب مشکل وقت آیا ہوتی گھڑیا کی میں گزریا ہو سے نا ابراہیم علیہ السلام دی شریعت چل دیا یا ہم سے آگا میں ایمان نکرانی ہے پہاڑے میں جو بستی ہے عورتیں کو ساڑھائی ہے انہیں آتے اما آمنہ دے کفن دفن دا انتظام کیتے ویلے حضرت ابراہیم دی شریعت ہے ہوں دے مطابق کفن دفن کیتے نیا اما سائیں اما آمنہ دی میا جنلے چاہتے کفن دوینے پہنا کتاب علی لکھے سوڑا نبی صحیح بالنا ماد کھٹڑے دے پاوے کو پکر رو دیتے اما لئی میں دینا لوگوں خدا دی قسم ماں مٹھا میوہ ہونے ویا اما اونا سین کو جنے ویلے دفنات واپس آئینا مرد آکے پرچاو تو سے آکے کے کو پرچاو عورت نکرانی ہے نالے عورت کو کون پرچاوے آکے نبالا چھوٹا جا حکو دے کو حکو چے پرچاو وال سنے نبی صحیح کو گلینے وجہ دیکھے تو نبی صحیح اما دی کبر دے بیٹھے دے اما لئی تے روندے بیٹھے نا لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمے دے آنا تو دکھے جنجر میں محمد کو ساری زندگی کہنا بھول سے نا ایک دکھ ہو جارے میں کو آئے جنا اما میری پردے سے فوت ہے ایک دکھ میں محمد کو ساری زندگی کھاوے سے دوسرا دکھ ہو جارے آئے جنا طیف والے لوگ میں محمد کو پتھر مارے آنا ایک غالی میں محمد کو ساری زندگی نہ بھول سے تائے میں تین کی دے کیا کی دے دسات صحیح 70 سال تھی کے دے نماز پڑھانا نہیں ہوندا زندگی گزاری بیٹھے قرآن پڑھانا نہیں ہوندا اٹھے دا دنگالے اگوئے کنجرے دا میلہ اگوئے
شیطانی پرو پکڑنے اگوے نہیں سمجھندی دا اللہ دا دین نہیں سمجھندا اودے کی دے کہے بھی بھائی صاحبہ خدا دی قسم ہی منہ دے مٹی آمڑی ہے ہاں میں ایمن نکرانی بس سونے کو تھاؤں نالا دے کملی والے دی اماں اٹھائیں دفنید گئی سونا والو تھاؤں میں ایمن نکرانی نالا دے مکہ پاک تو کی دھیوے دے او لوگو کیوے یار دے قدم کوے حسینہ اماں کو جنل دفنا دے سونا بلا مکہ پاک تو ٹورے ہو دن کیوے قدم چوے کیوے یار دا سفر دے آو دیا میں کئی ویلے سوچے نا سونا محمد پاک صلی اللہ علیہ وسلم نہیں جنل اماں کو دفنا دے ٹورے ہو اکو دے ویڈے دے ہو دے پچھو دے اماں دی خبر دو ویڈے دے حسینہ جے ویلے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایمن نکرانیاں مکہ پاک گھن گئی ہے حضور پاک سے دادا عبدالمطلب پوچھ دے ایمن نکرانی کرنوا محمد کو گھن نہیں محمد دی اماں آمنہ کی تھائے ایمن نکرانی آگے عبدالمطلب جدے عبداللہ کے آمنہ اڑہی ٹر گئی ہے عبدالمطلب حضور سے دادا سیاں سونے دے چہرے انور کو اسمان دو کرتے روتے عبدالمطلب دے عرش والا بھلائی کو یتیم کرنا حاوی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی تیرے میرے واسطے دین بن دی گئی ہے ساڑھا حال ہے سونے دی غلامی کو چھوڑ دین کنو پر رہے تھے جے طرح جو معزز بڑھے دیتا ہے کہ نماز قرآن دین کہنی خدا دی لعنت وسطی ولی ہاں مربے تے بگلے تے ٹھاڑ تے دھاج تے رون کا نہیں لپڑیا اللہ سے اے نہیں دے دا جو اتنا باغ نے رکھ پہ اللہ اے دے دے تو میرے سونے دی تابداری چوکھی کرتے ہیں دھی دا حق کے رگڑی پہ بے سہتا جرا دھی دا حق کھاوے بیت اللہ اتمار پوے ہوں بے سہتے دی بخشش کہیں نہیں وہ بھی صحیح گال ہے سود کھادی پہ پیسہ آوے جیوے آوے پیسہ آوے بس کبار رول دے رول بنے خدا نراز تھی نے پیسہ آوے بس جرا سود کھدے بیت اللہ اتمار پوے ہوتے ہوتے خدا دی نراز کیے وہ بے سہتا جہنم دے تل میں گڑھے چھڑے سی اللہ سے کو سود خور جتھو ٹپے ویدہ خدا دے اللہ کا وستے بہت اچھا ہاں دین شریعت قرآن کوئی مذاق کھیل مذاق نہیں جزاک اللہ مولانا جزاک قرآن چاہو دیکھو اللہ سے وراثتہ بنائے نے پوتر دا حق کے دھی دا حق کے اللہ سے آپ بڑا چھوڑے تقسیم اللہ آپ کر چھوڑی اور دا پوتر کو دیو سے دھیری کو بے سائیتا مویا لکھوائی کھڑے جداد ہڑپ کرا کے میری دھیری مر گیا تیرا دھی دا حق کھاوے پوٹ تے مر وجے تیرا دھی دا حق کھاوے سور دی بوٹی کھندے ویا لکھ پوٹر ہوئے نا دھی دی جتی تو گھول چھڑی دے پوتر کو سمجھاؤ تے الٹا نرات ہی نے دھی شدی کو دڑکا جو روتے پاسا کر کھڑ دیئے ناشتہ دھی جا دے وے روٹی دھی پکا دے وے چٹے کپڑے پاتے بنے تیری جتی کو مٹی لگی کھڑی ہوئے دھی جیسا کیمتی بوچھڑ سیتے پاتی کھڑی ہو سیا سیتا بوچھڑ لہا تیری جتی دے مٹی صاف کرے سی ابے دی جتی ہے اے مٹی تو پاک ہوئے جزاک اللہ مولانا جزاک اللہ عمل دی توفیق دے وے اے ساتھی نالے تو مصرے پر سے اس سارے تو خدمت کرے سو اللہ